الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. دنیا دے اندر جو انسان بھی آیا ہے وہ عارضی زندگی لے کے آیا ہے. اصل زندگی جو انسان نو اللہ رب العالمین نے عطا فرمانی ہے او انسان دی زندگی قیامت والی جو قیامت دے دن اللہ نے عطا کرنی ہے. جو عارضی زندگی ہے ان دے واسطے ہر شخص کوشش کر رہا ہے، محنت کر رہا ہے، کاروبار کردا ہے، دنیا کما رہا ہے. جو کما رہا ہے کسی انسان نو اے علم نہیں کہ کھانا اس نو نصیب ہوئے گا کہ نہیں. مکان بنا رہا ہے
دنیا دی زندگی واسطے کہ آرام مل جائے، لیکن بنان والے نو علم نہیں کہ اس مکان اور کوٹھی دے اندر ایک رات دا بھی آرام اللہ نے میرے نصیب اندر کرنا ہے کہ نہیں کرنا۔ تو میرے بھائیوں، بزرگوں، ماں اور بہنوں، اے زندگی دنیا دی عارضی ہے، قیامت دی زندگی ہمیشہ والی زندگی ہے۔ عقل مند انسان وہ ہے جو ہمیشہ دی زندگی واسطے کچھ تیاری کر لے، محنت کر لے۔ جیڑی زندگی اللہ رب العالمین نے قیامت نو عطا کرنی ہے، اور زندگی دے اندر تینوں کھان پین دا فکر نہیں ہوئے گا، رہن سہن مکان دا فکر نہیں ہوئے گا۔ دنیا اندر رہ کے اگر انسان اعمال اچھے کر کے چلا گیا تو مکان اللہ نے جنت اندر عطا فرما دینے۔ دنیا دی زندگی دے اندر اگر انسان برے عمل کر کے گیا، خالق و مالک دی نافرمانی کر کے گیا، تو اللہ رب العالمین نے ٹھکانہ اس کا بھی بنایا ہے، اس نو جہنم اندر سٹ دے گا۔ تو حضرات، جس زندگی دی گارنٹی اللہ اور اس کا رسول دے رہا ہے کہ ختم نہیں ہونی، ان دے واسطے فکر نہیں کر دے، تو اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر اس بات کا ذکر فرمایا۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، او ایمان والو اللہ کولوں ڈر جاؤ۔ آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد، ہر بندہ یہ دیکھے کہ انہیں اگے واسطے کی بھیجے آئے، اگے واسطے وہ تیاریاں کی کر رہا ہے۔ اللہ رب العالمین اپنے بندے نو اس سے ہی بات تو آگاہ کر رہے نے، میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لوگوں قیامت دا دن ہوئے گا، اللہ رب العالمین نیکوکار لوگانو اپنی جنت دے اندر داخل فرما دین گے، جیڑے اللہ دے باغی، اللہ دے نافرمانے، قیامت والے دن اللہ انہوں جہنم دے اندر داخل کر دین گے۔ جنتی جنت اندر، جہنمی جہنم وچ پہنچ جان گے، تے رب العالمین اینا جنتیانو جنت دے کنارے دے لے آن گے، جہنمیانو جہنم دے کنارے دے لے آن گے۔ پھر اللہ فرمان گے، او جنتی بندیو
जन्नत जहन्नम दे दरमियान अंदर अल्लाह रब्बुल आलमीन मौत नू एक मेढे दी शक्ल अंदर बना के ते खड़ा कर देंगे। मेरा रब जनतियां नू सवाल करेगा। अल्लाह जनतियां नू पुछणगे, ए मेरे जनती बंदियो इनू जान दे जे? जनती कहणगे, हाँ अल्लाह जी असी जानने ए मौत है। क्योंकि दुनिया दे अंदर हर बंदे दा मौत नाल वाह पैना है। हर बंदे ने मौत दा जाम पी के इस दुनिया तो जाना है। इस वास्ते जन्नती कहणगे अल्लाह असी जानने आए मौत है। अल्लाह फिर जहन्नमियां नू मुखातब फरमानगे, ए जहन्नम वालो तुसी इस नू जानदे हो? जहन्नमी भी कहणगे अल्लाह असी जानने ए मौत है। क्योंकि उन्हां दा वाह भी दुनिया दे अंदर मौत नाल पिया है। मेरे भाई अदालत गढ़ दे बासिया अजे सानू नहीं ना फिकर लग्या मौत दा। मौत दियां सख्तियां ते अजे असी पहुंचे जो नहीं। मौत दियां हौलनाकियां ते अजे असी पहुंचे जो नहीं। लेकिन ए ते सोच लिया कर केड़ा घर जिस घर विचों कोई जनाजा न उठिया होवे। क्यों मौत तो गाफिल हो गया है? क्यों कब्र तो गाफिल हो गया है? मौत ते आनी ही आनी है। मौत नू जेड़ा बंदा याद रखदा है अल्लाह जुल जलाल दी कसम है ओ बंदा दुनिया दे अंदर अपनी दुनिया दी आरज़ी जिंदगी अल्लाह दियां नाफरमानियां विच नहीं गुजार सकदा। अल्लाह दियां बगावतां अंदर नहीं गुजार सकदा। जेड़ा बंदा अपनी मौत नू याद रखदा है अपनी कब्र दा ख्याल रखदा है कि मैं मरना इस दुनिया नू छड़ के मैं चला जाना है, मैं मर जाना है इन्हां कोठियां नू छड़ के। मेरियां रातां मेरियां दिन इस कब्र दे अंदर पै जाणगे। मेरे भाई वे न किसे बाप ने अपने बेटे दा जनाजा पढ़िया उहदी मैयत नू कंधियां ते उठा के ओनू कब्र दे हवाले करके आ गया। कोई बाप बेटे नू ले जा रहा है, कई बेटे अपने बाप नू कंधिया ते उठा के ले जा रहे ने। और कंधिया ते उठान वालिया अपनी मौत नू क्यों नहीं याद करदा? बाप दा जनाजा पढ़ लिया है अपना जनाजा भुला छड्या है। अपने बाप नू इस तख्ते ते पा के फट्टे ते पा के कपड़े उतार दिते दुनिया दे। अपना फट्टे ते पहना क्यों भुला छड्या है? और बदनसीबा अपने बाप नू निला के कपड़े कफन पहना देता है। अपने कफन नू क्यों भुल गया है? अपने बाप नू ते चार पाई उत्ते लिटा के कब्रस्तान वाल लेके जा रहा है। अपने बाप नू चुक के भी तैनू अपनी मौत दा फिकर ना लगे। मेरे बुजुर्ग मेरी मां तेरा जवान बेटा जिन्ना ते मापियां नू मान बड़े उम्मीदां बड़ियां लगदियां ने। मेरा बच्चा जवान हो रहा है मैनू कादा फिकर है दुनिया दे फिकर ही कड़ छड़दा है। चलो बुढ़ा होवांगा ये मेरा
میرا سہارا بن گیا ہے، پر نہیں پتا اس بزرگ اس باپ مانو کہ جنہ تے میں امیداں لگا لیاں نے، انہاں نے تو انہوں ہی چھک کے قبرستان لے جانا پے گا۔ بندہ اپنی اولاداں واسطے، اپنے بیٹے واسطے کوئی باپ کارخانہ تیار کر دے، اپنے بیٹے واسطے، اپنی اولاد واسطے کوئی دکان بنامدا، مارکیٹا بنامدا، ایک فکر باپ نو لگے آئے، لیکن تیری آنکھاں نے یہ بھی منظر ویکھے نے، ادھر کوٹھی بن گئی ہے پر جس بیٹے واسطے بنائی ہے اس بیٹے نو اس کوٹھی دے اندر ایک رات سونا بھی رب نصیب نہیں کیتا، کوٹھی ہوتے رہ گئی، کوٹھی وچ جان والا قبر وچ چلا جاندا ہے۔ حضرات میرے گجرا والے مسجد دے بالکل سامنے نا باپ نے 2 دکاناں اپنے بیٹے واسطے تیار کیتیاں نے، بیٹا بھی اکلا ہی ہے، ادھر دکاناں تیار ہو گئیاں، دکاناں سج گئیاں نے، تے ماں باپ عمرے دی سعادت واسطے اللہ دے گھر مکے اندر چلے جاندے نے کہ چلو عمرہ کر کے واپس آواں گے، بیٹے نو اس دکان اندر بٹھایا جائے گا، دکان دا افتتاح ہو جائے گا، ادھر ماں باپ مکے پہنچے نے عمرے واسطے، تے پچھو پیغام چلا گیا ہے کہ تہاڈا جوان بیٹا اللہ نو پیارا ہو گیا ہے، نہ بیمار ہویا ہے، نہ کوئی دنیا دا اور دکھ آیا ہے، اچانک ہی موت آ گئی ہے، ہس دے کھیل دے نو ماپے چھڑ کے گئے نے، اے تے سوچیا ہی نہیں سی، امیداں لمبیاں لگائیاں نے، اس واسطے میرے برادر موت نو نہ بھلائی، اور زندگی قیامت نو ملے گی، ہمیشہ والی زندگی۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ جہنمیاں نو پوچھے گا اینو جانم دیو، جہنمی کہیں گے اللہ اے موت کیوں موت نال دنیا تے واجب پہ آئے، جنہ دا پہ گیا ہے انہاں نو پتا ہے موت والا جام کتنا مشکل ہے، موت والا سفر لوگوں کتنا مشکل ہے، اگے دا فکر کر، اگے واسطے تیاری کر، جنہ اگے دا فکر کر لیا ہے او کدے دنیا دے اندر اور لمیاں راتاں بستر تے سو کے نہیں گزار دیندے۔ مینوں یاد آیا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہم اوے کو نہ فکر کر لیا ہے اگلی زندگی دا فکر، اگلے سفر دا فکر آ رہا ہے۔ اے ابو ہریرہ کون؟ میرے نبی دے صحابی نے، صحابہ کم کار کر دے، میرا ابو ہریرہ اللہ دے نبی دے کول ہی بیٹھا رہندا، کا دے واسطے جس طرح نوجوان میرا بھائی کہہ رہا سی نا دین واسطے کوشش کر، دین دی تبلیغ واسطے محنت کر، حضرت ابو ہریرہ اور نوجوانا جو آج اگے واسطے تیاری کریں گا وہ تیرے کم آ جائے گا، علم والی تیاری کر۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے میری حالت کدے تے انج ہو
جاندی دنیا دا فکر نہیں کیتا کھان پین دا فکر نہیں کیتا بس اے ہوئی ذہن وچ خیال رہندا کدے ایسا نہ ہووے میں اللہ دے نبی دی مجلس وچوں اٹھ جاواں آپ کچھ فرمان تے میں اس فرمان تو محروم رہ جاواں آپ دی اس دعوت تو محروم رہ جاواں آپ دے اس ہیرے موتی جوہرات تو محروم رہ جاواں علم دی دولت تو محروم نہ رہ جاواں اس وجہ نال میرے آقا دے کولی اکثر رہندے حضرت ابو ہریرہ نو دین دی اتنی ہرس سی علم دی اپنے اندر اتنی ہرس رکھی آپ فرماندے نے کدی کدی انج دا موقع بھی بن جاندا کہ میں بھوک نال انج لیٹ جاندا زمین اتے میں مدینے دیاں گلیاں وچ بھوک نال لیٹیا ہوندا تے مدینے دی اندر چھوٹے چھوٹے بچے میرے اتوں دی گزر جاندے میرے اتوں دی گزر جاندے سمجھ دے ابو ہریرہ پتہ نہیں دیوانہ ہو گیا ہے اللہ اللہ لوگوں گل فکر دی کر رہا فکر کیسا ہے آخری ویلا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہم رون لگ پینے اکھاں وچوں آنسو نکلن لگ پینے ساتھی کہن لگے او یار ابو ہریرہ کیوں رو رہے کیوں آنسو بہا رہے آئے موت تو ڈر کے رون لگ پہ آئے موت قریب آئیے تے تد رو رہے آئے جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے اور میرے ساتھیوں میں موت دی وجہ نال نہیں رو رہا موت تے آنی آنی ہے موت اللہ دے پاک نبی نو بھی آ گئی ہے موت دی وجہ نال میں نہیں رو رہا نہیں آنسو بہا رہا پھر کیوں رو رہے جے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دا فکر ویکھ لینا آپ فرماندے نے او میرے ساتھیوں میرا سفر لمبا شروع ہونے والا ہے میں لمبے سفر دا مسافر بنن والا تے رو اس واسطے رہا سفر میرا لمبا شروع ہون لگے آئے تے اس سفر واسطے میرے کول زیادہ راہی کوئی نہیں او لوگو جس ابو ہریرہ نو میرا نبی جنت دیاں بشارت سنا دے وے جیڑا ابو ہریرہ نبی کول بہ کے علم حاصل کرن والا جس ابو ہریرہ نو میرے پاک پیغمبر نے فرمایا ابو ہریرہ تو دنیا وچ رہ کے علم پڑھدا رہ علم پڑھاندا رہ اور علم دنیا دا نہیں علم دین والا نفع والا علم میرے آقا فرماندے نے ابو ہریرہ پڑھدا رہ پڑھاندا رہ اس علم دے پڑھ دیاں پڑھاندیاں تیرے تے موت آ جائے گی فرمایا میرے پیارے ابو ہریرہ جدوں تو فوت ہو جائیں گا قبر وچ چلا جائیں گا تے اللہ ذوالجلال تیری قبر تے 70,000 فرشتے دی ڈیوٹی لگا دے گا اللہ دے فرشتے تیرے واسطے دعاواں کر دے رہن گے حضرات حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نو فکر آخرت دائے
اگے دا فکر کر رہے نے فرماتے نے ساتھیو رو اس واسطے رہا کہ لمبے سفر تے جان والا اس سفر واسطے میرے کول زیادہ راہ کوئی نہیں مینوں نہیں پتا اللہ رب العالمین نے دو ہی ٹھکانے بنائے نے ایک جنت ایک جہنم تے مینوں نہیں پتا رب والو ابو ہریرہ نو آواز کی پیندی ہے مرن تو بعد ابو ہریرہ نو آواز جنت دی مل دی ہے یا ابو ہریرہ نو آواز جہنم دی مل دی ہے میرے ساتھیو اس فکر نال میں رو رہا اساں کدی سوچیا ہی نہیں مردہ بھی اپنی اولاد نو کہہ جائے گا او کوٹھی تیرے نام لگا چلیا او کارخانہ تیرے نام لگا چلیا فکر کر اپنی بھی آخرت دا فکر کر اپنی اولاد دی بھی آخرت دا خاوند تے فکر کرے اپنی بیوی دی آخرت دا میری بہن فکر کرے اپنے خاوند دی آخرت دا اللہ پاک نے کی فرمایا اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد اور ایمان والیو اللہ کو لو ڈرو اللہ کو لو ڈر کے زندگی گزارو اور ہر بندہ یہ دیکھے کہ انہیں اگے اپنے واسطے کی بھیجے آئے اگے کم آن والے نیک عمل نے اے فکر کر لے حضرت عمر بن عاص کو رضی اللہ تعالی عنہم اے میرے نبی دے صحابی نے آخری ویلا آیا حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ نام انج ایک دیوار وال چہرہ کر لے آئے عمر بن عاص رون لگ پینے اکھاں وچوں آنسو نکل رہے نے بیٹے کول بیٹھے نے آندے نے ساڈے ابا جان کیوں رو رہے ہو تسی تے اللہ دے پاک نبی دی صحبت وچ رہے ہو کادا فکر لگ گیا ہے ابا جی کیوں رونا شروع کر دیتا ہے جنوں فکر آخرت دا لگیا ہوئے او میں تے پہلے عرض کیتا ہے ان دیاں راتاں سو کے نہیں گزر دیاں فکر آخرت دا لگیا ہوئے او نوجوانا او پھر سارا دن چوکاں وچ بہ کے چگلیاں غیبتاں تے اپنی زندگی برباد نہیں جے کردا جنوں فکر آخرت دا لگیا ہوئے رب دی ملاقات دا فکر لگیا ہوئے او اپنیاں زندگیاں شراباں دے نشے وچ برباد نہیں کردا جوے کھیل دیاں اپنیاں جوانیاں برباد نہیں کردا آوے کو نہ جنہ صحابہ نو آخرت دا فکر لگے آئے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ اپنے بیٹے انو کہہ لگے اے میرے بیٹی ہو میری زندگی دے 3 دور گزرے نے تیسرا دور گزر رہا ہے 2 دور پہلے گزر گئے نے اللہ دے نبی دا صحابی حضرت عمر بن عاص فرماندے نے میری زندگی دا ایک دور او بھی گزرے آئے میں جے ادو مسلمان نہیں سا ہویا میں کلمہ نہیں سی پڑھیا تے میرے دل دے اندر
حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے بارے بڑی نفرت سی. میں اپنے دل اندر نبی پاک دی نفرت رکھن والا اینا بغض میرے دل اندر اینیاں نفرتاں میرے دل اندر میں آمدہ سا مسلمان جو اجے نہیں سا ہویا میرے خیالات ہندے سن اے محمد کدھرے میرے سامنے آ جاوے میں اپنی تلوار نال اندہ گلائی کٹ دیواں. آئے اللہ میری توبہ. عمر بن عاص فرماندے نے او میرے او بیٹے اس عمر دے اندر او جڑا زندگی دا دور گزرے آئے اگر میں ادوں فوت ہو جاندا میرے تے ادوں موت آ جاندی تے مینوں یقین سی میں سیدھا جہنم وچ جانا سی. پر پھر اللہ نے میرے تے انعام فرمایا اللہ پاک نے میرے تے احسان فرمایا میری زندگی دا او دور گزریا اللہ نے انعام فرمایا میں مسلمان ہویا میں اللہ دے نبی دا صحابی بنیا. اے عمر بن عاص رضی اللہ تعالی عنہ میرے آقا دے کول جدوں کلمہ پڑھن واسطے آئے مرید بنن واسطے آئے آمدے نے سونیا اے محمد اپنا ہاتھ اگے کرو نا میں تواڈے ہاتھ تے بیعت کر لواں. میرے آقا ہاتھ اگے کر دینے عمر بن عاص رضی اللہ تعالی عنہ میرے نبی دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت نہیں کر دے آپ نے اپنا ہاتھ روکے آئے. آقا فرماندے نے اے عمر بن عاص مینوں تے کہہ رہا ہے میں تواڈے ہاتھ تے بیعت کرنی ہے کلمہ پڑھنا ہے میں ہاتھ اگے کیتا تیرا ہاتھ کیوں نہیں ود رہا. حضرت عمر بن عاص آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم ایک میری گل ہے میرے پیارے محمد ایک بات میں کرنا چاہنا ایک میرا سوال ہے. آقا فرماندے نے عمر بن عاص کی سوال ہے آمدہ سونے ہاں مینوں اے تے دس دیو اگر میں کلمہ پڑھ لینا میں مسلمان ہو جانا تواڈے ہاتھ تے بیعت کر لینا تے جڑے میں پہلے گناہ کیتے نے جیڑیاں غلطیاں کر لہیاں نے اونا گناہاں دا کی بنے گا اونا غلطیاں دا کی بنے گا. اج دا مولوی ہوندا اونے اونوں آکھنا سی تو بے نماز رہے جہنم وچ جانا ہے تو شرک کردا رہے جہنم وچ ہی سڑے گا. پر میرے آقا بڑے نرم دل نے بڑی حکمت دے نال لوگاں نو دین سمجھایا ہے. آقا فرماندے نے ان الاسلام یہدم ما کان قبلہ. اے عمر بن عاص اسلام قبول کر لویں گا تے اللہ تیرے پچھلے سارے گناہاں نو معاف کر دے گا اللہ تیریاں پچھلیاں غلطیاں نو معاف کر دے گا. ایس درس وچ اللہ دے گھر وچ او نوجوان بیٹھن والے آ میں رب دا واسطہ دے کے کہواں گا رب دی رحمت تو نا امید نہ ہوئی. اللہ فرماندے نے لا تقنطو من رحمت اللہ میری رحمت تو نا امید نہ ہویا جے. آج تو پہلے کوئی نماز نہیں پڑھدا آج رب نال سچے دل نال وعدہ کر جا اللہ آج تو بعد میں 5 وقت دا نمازی بن جاواں گا. میرا ایمان یقین رب نال سچے دل نال وعدہ کر جائے زندگی دا نہیں پتا فجر دی نماز پڑھن دا موقع بھی ملے کہ نہ ملے
موت ہی موت آ جائے، تیری نیت خالص نیت کر لئیے کہ آئندہ اللہ میں نماز نہیں چھڈاں گا، یہ رات موت آ جائے گی، میرا ایمان ہے اللہ دے اتے یقین ہے، رب نال جیڑا سچی نیت نال وعدہ کر جائے اللہ رب العالمین قیامت دے دن تینوں نمازیاں دی صف وچ کھڑیاں کر لوے گا، ارادہ جو چنگا کر لیا ہے، نیت چنگی کر لئیے، تے میرے آقا نے فرمایا اے عمر بن عاص اسلام قبول کر لے، کلمہ پڑھ لے، اللہ پچھلیاں غلطیاں معاف کر دے گا، کلمہ پڑھ لیا مسلمان ہو گیا۔ حضرت عمر بن عاص فرماندے نے میری زندگی دا اے ہن دوسرا دور شروع ہو گیا ہے، ہن میری زندگی دا جدو دوسرا دور شروع ہویا ہے تے ہن محبتاں جنیاں نفرتاں سن پہلے کلمہ پڑھن تو بعد اللہ دے نبی نال اونیاں محبتاں ود گئیاں نے، جن نے بغض سن کفر دی حالت اندر اسلام اندر آ کے اونا اللہ دے نبی نال پیار ود ہو گیا ہے، بلکہ حضرت عمر بن عاص فرماندے نے اسلام لے آن تو بعد کلمہ پڑھ لین تو بعد اللہ دے نبی دا صحابی بن جان تو بعد ہن جیڑی میری زندگی گزری ہے، آپ فرماندے نے میں نظر پھر کے اللہ دے نبی دے چہرے نو ویکھے آئی نہیں، نظر پھر کے میں نہیں اپنے نبی دا چہرہ ویکھیا، حیا نال نظراں نیویاں ہی رکھیاں نے، مینوں اگر کوئی بندہ پوچھے مینوں کہے کہ نبی دا چہرے دا نقشہ بیان کرو تے آپ فرماندے نے میں نہیں سا کر سکدا، کیوں ادب نال اللہ دے نبی دے سامنے نظریاں نیویاں رکھیاں نے، میرے بیٹے میری زندگی دا دوسرا دور گزریا، جے مینوں اس دوسرے دور اندر موت آ جاندی میں فوت ہو جاندا تے مینوں یقین سی اللہ مینوں جنت وچ ہی داخل کرے گا، صحابی نا نبی نال جنگاں لڑیاں نے، کہنے لگے میرے بیٹے اللہ دے پاک نبی اس دنیا تو رحلت فرما گئے، آپ دنیا تو چلے گئے، اللہ دے نبی دے جان تو بعد او انداز نہیں رہ گئے جو اللہ دے نبی دی زندگی والے انداز، ان اسی دنیا داری وچ آ گیا، اندا مطلب نہیں اونا صحابیاں نمازاں چھڑ دیتیاں نہیں، نمازاں پڑھ دے رہے، قرآن پڑھ دے رہے، تہجداں پڑھ دے رہے، ایک دل دی گل آخرت دا فکر آمدے نے نبی پاک دیاں مجلساں والے انہوں انداز نہیں رہ گئے، حضرت عمر بن عاص فرماندے نے میرے بیٹے ہو ان مینوں نہیں پتا اے جیڑا نبی تو بعد میری زندگی دا دور گزر رہا ہے ان دے اندر مینوں موت آ جائے مینوں نہیں پتا میرا رب مینوں جنت وچ کل دے یا جہنم وچ بھیج دے، میرے بیٹے ہو اس فکر نال میں رو رہا، صحابیت فکر کنا لگے آئے، پھر اپنے بیٹیاں نو کول بٹھایا، عمر بن عاص فرماندے نے 3 وصیتاں کیتیاں اپنے بیٹیاں نو 3 وصیتاں حضرت عمر بن عاص نے فرمائیاں نے، آندے نے میرے بیٹے ہو جدوں میں فوت ہو جاواں میں تانوں 3 وصیتاں کر چلیا،
میں فوت ہوا میرے فوت ہون تو بعد میرے بیٹے ہو جدو میرا جنازہ اٹھن لگے غسل دے کے کفن پہنا کے جدو مینوں قبر وال لے کے چلو نا اے میرے بیٹے ہو پہلی وصیت وے کہ میری میت دے نال میرے جنازے نال بیٹا اگ لے کے نہیں جانا کیونکہ اگ دا تے رب نے عذاب کرنا ہے قبرستان اندر اگ لجان کو نبی پاک نے منع کیتا ہے جہالت دے اندر کی سی جدوں کوئی فوت ہو جاندا اوندا میت نو قبرستان وال جایا جاندا انگیٹھیاں دے اندر خوشبو والیاں بوٹیاں رکھ کے اگ جلا کے نال لے کے جاندے اے فلاں دا جنازہ جا رہا ہے آپ فلاں دا جنازہ جا رہا ہے اپنے بیٹیاں نو کہہ رہے نے جدو میرا جنازہ جائے میرے جنازے نال بیٹا اگ لے کے نہیں جانا دجی وصیت کی فرمائی ہے اے میرے او بیٹے ہو جدو میرا جنازہ اٹھے میرے جنازے نال کسے وین پان والی نو لے کے نہیں جانا کیونکہ نبی پاک نے فرمایا جدو مرن والے تے کوئی وین پان والا وین پاندا ہے وین پان والی عورت وین پاندی ہے اونے روکیا بھی نہ ہوئے پھر اللہ اونوں عذاب کردا ہے اس واسطے بیٹا میری میت دے نال وین پان والی عورت بھی کوئی نہ جائے اور سیال کوٹ دیا ویرا جنہاں نو پتہ ہے ساڈے خاندان اندر ساڈی بلادری دے اندر اے رواج کے مرن تو بعد بیبیاں وین پاندیاں نے مرن تو بعد اے خوجے رسمہ کر دینے انہوں چاہیدہ اپنی زندگی اندر روک کے چلا جائے کہ میرے مرن تو بعد کل نہیں کرنا میرے مرن تو بعد ساتا نہیں کرنا میرے مرن تو بعد 10واں نہیں کرنا میرے مرن تو بعد 40واں نہیں کرنا کیوں ایک کام نبی پاک نے نہیں کیتا نبی دے صحابہ نے نہیں کیتا اے نصیحت کر کے جا وصیتاں کر کے گیا کر مر جاواں تے قبر کچی بنانا میری پکی قبر نہ بنانا کیونکہ نبی پاک دی زندگی اندر آپ دی بیوی ختیجہ حضرت ختیجہ فوت ہوئیاں میرے آقا نے پیاری ختیجہ دی قبر نو پکیا نہیں بنایا محبت بڑی ہے سیدہ ختیجہ نہ ہے اللہ دے نبی دا پیارے نہ ہے اما جی عائشہ فرماندیاں نے اکثر اللہ دے نبی نا ختیجہ دا ہی تذکرہ کر دے کوئی خوشی دا موقع ہوندا تاہی فرما دے ہائے میری ختیجہ غمی دا موقع ہوندا تا فرما دے ہائے میری ختیجہ اور لوگوں میرے پاک نبی نے اپنی اس پیاری ختیجہ دے فوت ہون تو بعد پکی قبر نہیں بنائی جیڑا کام نبی نہیں کیتا او اسی کیوں کریے اگر خاندان اندر بلادری اندر پکیاں قبرہ بنان دا رواج تے منع کر کے گیا کر حضرت عمر بن عاص دی طرح وصیت کر کے جایا کر حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ تیسری وصیت کی فرما رہے نے اے میرے بیٹا جدو فوت ہون تو بعد میرا جنازہ پڑھیا جائے میری قبر تیار ہو جائے میرے بیٹے مینو قبر دی اندر قبر وچ رکھ کے آہستہ آہستہ
آہستہ میری قبر تے مٹی پا دینا۔ میرے ویر کدی اسا بھی یہ سوچے آئے، اسا تے سوچ ہی نہیں کدے لیاندی کہ بیٹیاں نو آوی بات کہنی ہے۔ حضرت عمر بن عاص نو آخرت دا فکر ہے نا، آندے نے میرے بیٹو جدو قبر وچ رکھیا جائے آہستہ آہستہ میرے تے مٹی پا کے نا، تے میری قبر تے مٹی پا کے پھر قبر تے کھلو کے میرے بچیو اتنی لمبی دعا کرنی ہے۔ اے میرے بیٹے میری قبر تے اتنی لمبی دعا کرنی ہے۔ ابا جی کتنی لمبی دعا تہاڈی قبر تے کریے؟ حضرت عمر بن عاص فرماندے نے میرے بیٹا اتنی لمبی دعا کرنی ہے، اینا وقت لگانا ہے میری قبر تے دعا مانگ دیا جس طرح اونٹ بندہ ذبح کر دے، اونٹ ذبح کر کے ان دی چمڑی اتار کے ان دا گوشت بنا کے وہ سارا گوشت بندہ تقسیم کر دیندا ہے۔ جنہ وقت اس کام تے لگدا ہے میرے بیٹو اونا وقت میری قبر تے دعا مانگ دیا لگانا ہے۔ ایڈی لمبی دعا کرنی ہے کہ اس وقت حساب کتاب ہو رہا ہوندا تے مینوں یقین ہو جائے اللہ نے مینوں معاف کر دیتا ہے۔ آئے میرے ویرا اولاد نو پڑھایا دین تے تائی یہ وصیتاں بھی کر رہے نے۔ او جس باپ نے دنیا دی زندگی اندر اپنے بیٹے نو دنیا دی تعلیم تے دلوا لئیے، اے بیٹا پروفیسر بن گیا، بڑا وڈا ڈاکٹر تے بن گیا ہے، لیکن اس قسمت دے مارے ماں باپ نے اللہ دا قرآن ہی نہیں پڑھایا۔ اپنی زندگی اندر اپنے بیٹیاں اپنی اولاد نو اور جنازے دیا دعاواں یاد نہیں کروائیاں، انہیں باپ دی قبر تے کی دعا کرنی ہے، انہیں باپ دی میت نو اگے رکھ کے کی دعاواں کرنیاں نے۔ حضرات میرے بھائی میرے استاد محترم قاری محمد طیب پٹوی صاحب انہوں نے ایک والدین اور اولاد کتاب لکھی ہے، ان دے اندر ایک نوجوان دا واقعہ لکھی ہے۔ اے نوجوان اس نو ان دے ماں باپ نے دنیا دی تعلیم بڑی دلوائی ہے، باہر دے ملک چلا گیا ہے، دولت کما رہا ہے تے پیچھے باپ فوت ہو گیا ہے، بیٹا آ گیا ہے، ادھر بے باپ دی چار پائی پئی ہے تے بیٹا رون لگ پیا ہے، بیٹا روندا جاندا ہے، لوگ قریب آ کے دلاسا دیندے نے، آندے نے بیٹا اے تے وقت ہی اللہ دی طرفوں ہے، جانا ہی جانا، صبر کر جے باپ فوت ہو گیا تے کیوں رونا، صبر کرنا۔ تے او نوجوان اگوں جواب کی دیندا ہے، کہن لگیا میں باپ دی موت دی وجہ نال نہیں رو رہا، اے تے پتہ ہے مرنا ہی مرنا ہے، ہر بندے نے دنیا تو جانا ہے، بیٹا پھر کیوں رو رہا، دولتاں بڑیاں نے۔ بیٹا کہن لگیا او میرے ساتھیو میں رو اس واسطے رہا، دنیا واسطے تے بہت کچھ باپ کر کے چلا گیا، میرے واسطے کوٹھیاں بنا گئے، بنگلے بنا گئے، پر ہائے بد نصیبی میرے باپ نے مینوں دین نہیں پڑھایا، اج لوگ میرے باپ دی میت دعا کر رہے نے، مینوں نہیں پتا میں اپنے باپ واسطے رب کو استغفار کیویں کرنا ہے، میں دعا کس طرح کرنی ہے۔ یہ پڑھایا ہوندا اے دین پڑھایا ہوندا، دین سکھلایا ہوندا تے پھر تے بچہ کہندا اللہم اغفر لہو وارحمہ
وعافه واعف عنه واكرم نزله ووسع مدخله. پھر تے دعا پڑھدا اللہ میرے باپ تے رحم کر، میرے باپ نو بخش دے. آندا رونا اس واسطے پیا دنیا دی دولت دے گئے نے پر اپنے واسطے دعا کوئی سکھلا کے نہیں گیا. اس واسطے میرے حبیرا اینا بچے چھوٹے نے یا جوان نے اپنی زندگی اندر انہوں نفع والا دین پڑھا کے چلا جا، نفع مند دین پڑھا جا. پتہ نہیں بیٹے پہلے جانا ہے یا باپ نے پہلے فوت ہو جانا ہے. جے ماپے پہلے فوت ہو گئے تو جنہ اولاداں نو دین پڑھا کے جائیں گا اے تیرے پچھو دعاواں کر دے رہن گے، نالے رون گے، نالے آکھن گے اللہم اغفر لی، اللہم اغفر لی رب برحمہما کما ربیانی صغیرا. ربنا اغفر لی والدیا، ربنا اغفر لی والدیا. میرے آقا فرماندے نے نفع مند دین پڑھایا، نیک اولاد چھڑ کے گیا ہے، دعا دین والی اولاد چھڑ کے گیا ہے. آپ فوت ہو گئے نے، اولاد جدو نیکی کر دیے، کوئی نیک عمل کر دا تے مرن والا بھی نیک مواحد توحید والا. اللہ اولاد دے عمل نال اوندا جنت وچ درجہ بلند کر دیندا ہے. مرن تو بعد اولاد جویں جویں نیک عمل کر دی جاندی ہے اللہ جنت وچ درجے بلند کری جاندے نے. حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ فرماندے نے او میرے بیٹے میری قبر تے کھلو کے اتنی لمبی دعا کرنی ہے. کدی اساں وی آکھیا ہے او بچیو تانوں پال رہے ہاں، اج دعاواں سکھ لو، اج دعاواں یاد کر لو. اسی تہاڈی زندگی اندر فوت ہو جائیے تے ساڈی قبر تے کھلو کے دعاواں کر لیا کرو. میرے تے تہاڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندہ فوت ہو جاندا ہے ہر بندے دے نال مرن تو بعد تین چیزاں قبر تک جاندیاں نے. بندہ نیک او دے نال بھی تین چیزاں قبر تک گئیاں نے. بندہ میاں بد رب دا نا فرمان بے نماز کافر بے حیا مرے ہے اون دے نال بھی تین چیزاں قبر تک نال جان گیاں. میرے آقا فرماندے نے جدو بندہ قبر وچ پہنچ جاندا ہے اینو دفنا دتا جاندا ہے تے دو چیزاں واپس آ جاندیاں نے. ایک چیز اندی قبر وچ نال چلی جاندی ہے. اے تین چیزاں کیڑیاں نے؟ بندہ فوت ہویا ہے میاں اینو جدو نلایا گیا ہے اندے واسطے چار پائی تیار ہو جاندی ہے. جس چار پائی تے لٹا کے لے کے قبرستان وال جانا ہے او چار پائی او بستر او چادر اس میت دے نال کروں جا رہی ہے. اے ہوئی اندی کمائی باقی سب کچھ پیچھے رہ گیا ہے. کوئی مال و دولت نہیں نال لے کے گیا تائی تے صاحب دل کہندا ہے او ایتھو ترن فرماندے نے رنگ محل بناون احمق تے خرجن مال ربانا. موت آئی سب چھوڑ علاقے تے قبری کرن ٹھکانا. ہر
حق حقوق خدا ہر بندیوں تے مال ادا نہ کر دے، مال ربانا خاک رلانا تے پچھوتا سر مر دے، دنیا نال محبت کوڑی تے دنیا دے چار دہاڑ نال کسے دے رہی نہ رہی تے دنیا دین بگاڑے، کدے نہیں کسے آکھیا اے میرا باپ جا رہا ہے جن سر تے ٹھوکریاں چک کے مینوں پالے آئے، اینو اج قبر وال نہ لے کے جایا جے، اے کوٹھیے ایک کمرے اندر ابو دی قبر بنا دیو۔ کدے کسے باپ نہیں ہے آکھیا میرے بیٹے نے بڑیاں کمائیاں کیتیاں نے، اے بنگلہ بنا چلے ایک کمرے اندر میرے پتر دی قبر بنا دیو، او نہیں میرے ویرا فوت ہو گیا ہے، تے سارے آندے نے جلدی کرو اینو نلاؤ، اینو کفن پہناؤ، ایندا جنازہ پڑھ کے قبر دے حوالے کر دیتا جائے، اینو کفن پہنایا گیا، غسل دے دیتا جاندا ہے، تے پھر ایک آواز دین والے نے آواز دے دیتی ہے، اے نلا لیا کفن پہنا لیا ہے، ان دی نماز جنازہ دیاں تیاریاں نے، آخری ویلے پتر فوت ہوئے تے بڈھا باپ اپنے بیٹے دے چہرے نو تکدا ہے تے آنسو بہا جاندا ہے، اونوں پتہ ہے اون اج تو بعد بیٹے دا چہرہ نہیں ویکھیا جانا، اگر بیٹے دے سامنے باپ فوت ہو جاندا ہے کفن پہنا لیا تے بیٹا اپنے باپ دے چہرے تو کپڑا ہٹا کے اج جوان اپنے پت باپ نو روندا جا رہا ہے، حضرات دے منظر ویکھیا کر، اوے جدو نلایا جائے اودو کول کھلویا کر، باپ نو غسل دتا جائے غسل آپ دیا کر، باپ فوت ہو جائے تے کرائے تے بابے تلاش نہ کریا کر، آپ نلایا کر، آپ تے وہی نلائے گا جنہیں دین دیاں کتاباں پڑھیا ہون گیاں، وہی بیٹا باپ نو غسل دے گا جنہیں نبی دیاں حدیثاں پڑھیا ہون گیاں، وہی میری بہن بیٹی اپنی زندگی اندر ماں فوت ہو گئی ہے تے اپنی ماں نو وہی غسل دے گی جنہیں دین پڑھیا جنہیں نبی دا طریقہ غسل والا سمجھے ہے او تے دے گی، تے یارو اولادا نالو بڑا چنگا پھر غسل کون دے سکدا ہے، اس واسطے اندا فکر کریا کر، اولاد نو تیار کر لے، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ دی جدو بڑی بیٹی سیدہ زینب فوت ہویاں تے میرے آقا فرماندے نے اے ام عطیہ میری بیٹی زینب نو غسل دیو نا، جدو غسل دے لگو تے او دو پانی دے اندر بیری دے پتے پا لینا تے میری بیٹی زینب نو 3 دفعہ غسل دینا، 3 دفعہ غسل دے کے اجے سمجھو کہ جسم اچھی طریقے صاف نہیں ہویا تے میری بیٹی نو 5 دفعہ غسل دے دینا، 5 دفعہ بیٹے ہوتے 7 دفعہ غسل دے دینا۔ اماں جی ام عطیہ فرماندیاں نے اسی نبی دی بیٹی نو غسل دے رہی ہے، اللہ دے نبی نے فرمایا اے ام عطیہ جدو غسل دے کے فارغ ہو جاؤ تے مینوں اطلاع دے اجے غسل دے کے فارغ ہو گئی نے تے ماں جی ام عطیہ
دیا دیا نے اللہ دے نبی جی تہاڈی بیٹی نو زینب نو غسل دے لیا غسل دے کے فارغ ہو گیا تے میرے نبی نے اپنی چادر انج سٹ دیتی ہے میرے آقا نے اپنی چادر عطیہ وال سٹی ہے اے ماتیو اولاتا والو بیٹیا والو کتنی محبت ہے میرے نبی نو اپنی بیٹی زینب دے نال میرے آقا نے انج چادر سٹ دیتی ہے تے آپ فرماندے نے عطیہ اے چادر میری بیٹی دے کفن وچ شامل کر لیا جے اللہ اللہ حضرات میں دس رہا کچھ نہیں نال جانا یہ سب کچھ تھے ہی رہ جانا ہے فرماندے نے پھر چکن لگے جس دم منجا تے کیتی دلوں تیاری کاواں رولی پہ گئی یارو تے رو پئی مجلس ساری چھڈ چلیا اج گھر اپنا تے سارے گھر دا والی گل وچ کفنی پائی ویکھو گل وچ کفنی پائی ویکھو تے ہتھوں بالکل خالی اج جا رہے ہیں کسے نے کدے نہیں آکھیا اے چودھری مریا ایندا کفن جیڑا تیار کرنا اونوں جیبا لگا دیو اے جناب بہت بڑا مالدار فوت ہویا ایندا کفن تیار کرنا اونوں جیبا لگاؤ کیوں مرن تو بعد جیباں دیاں لوڑاں ہی نہیں رہ جاندیاں میرے آقا فرماندے نے اے دو چیزاں ایک تے چار جیڑا جوڑا بہتا سامان چادر چار پائیے قبر اندر جدو رکھیا جانا مٹی پا دینی ہے جنہ اٹھا کے لے جانا وہ بھی مٹی پا کے واپس تر پیندے نے وہ جیڑا تھوڑا جیا سامان بستر آیا ہے وہ بستر چار پائی واپس چلا جاندا ہے دو چیزاں واپس جا رہی نے اور لوگوں کبھی تے فکر کریا کر اور طلبہ وچ نوجوان جان والیا کبھی کبھی تیرا قبرستان وچ بھی لا لیا کر شاید کوئی ڈگی قبر ویکھ کے تینوں اپنی قبر یاد آ جائے اپنی قبر دا تینوں فکر لگ جائے کدے تے ڈگیاں قبراں ویکھ کے اوے مرن والے دے سراں دیاں کھوپڑیاں ویکھ کے تینوں اپنی قبر دا منظر یاد آ جائے ادھر رکھیا گیا ہے او لوگ مٹی پاندے نے میرے پاک نبی نے فرمایا جدوں مٹی پا کے ترن لگ دینے اے مردے نو اٹھایا جاندا قبر دے اندر ایندا حساب و کتاب لین والے منکر نکیر آئے اینا قبر اندر نو اٹھا لے آئے اور فکر کر آخرت دا میں گل مکان لگیا میرے پاک نبی نے فرمایا جدو بندہ فوت ہو جاندہ بندہ مومن نیکوکار اے نمازی بندہ جدو انو قبر اندر اٹھایا جاندہ اندہ حساب کتاب لین واسطے تے میرے آقا فرماندے نے اندیاں اکھاں دے سامنے عصر دی نماز دا وقت ہوندا ہے اے بندہ قبر وچ اٹھے آئے انہاں فرشتیاں سوال کیتا ہے حساب لے لگے نے تے پتہ ہے کی آندا
ٹھہر جاؤ پہلے مینو عصر دی نماز پڑھ لین دیو، ذرا رک جاؤ میری نماز دا وقت جا رہا ہے۔ ایمان نال سوچنا او قبر اندر او بندہ ہی نماز دا فکر کرے گا جنہیں دنیا وچ رہ کے نماز دا فکر کرنا ہے، جنہیں اذان ہوئی ہے دکان چھڈی ہے مسجد وچ آ گیا ہے نماز دے فکر نال، کارخانہ چھڈیا ہے نماز دے فکر نال مسجد وچ آ گیا ہے، یاراں دوستاں دی مجلس نو چھڈیا ہے، حیا علی الصلاۃ حیا علی الفلاح دا آواز سن کے جنہیں سب کچھ چھڈ دیتا ہے مسجد والا گیا ہے، او جدو قبر وچ بھی جائے گا تے آکھے گا ٹھہر جاؤ مینوں پہلے نماز پڑھ لین دیو، تے جیڑا مومن مسلمان بزرگ نوجوان قبر اندر آکھے گا نماز پڑھ لین دیو تے میرا رب نو پھر کامیابیاں کیوں نہ نصیب کرے گا۔ فرشتیاں تے آپ ہی آگنے اوے دنیا تو آنے والے تیریا نمازاں دا وقت مک گیا ہے جیڑیاں پڑھ کے دنیا تے آیا اج اللہ تینو جزا تے لگے ان قبر اندر سو جا انج سو جا جویں دنیا تے دلہن سو جاندی ہے، دلہن نو اندے خاوند تو بغیر کوئی نہیں اٹھاندا، اور مومن سو جا آرام دی نیند سو جا، ان قیامت نو تینو اٹھائے گا تے تیرا رب بھی اٹھائے گا۔ فرمایا دو چیزاں واپس چلیا گئیا، دو ایک چیز بندے دے نال ان دی قبر دے وچ ان دے نال عمل نیک کر کے گیا ہے، ان دے نیک عمل فرمایا قبر وچ ان دے نال ہون گے، بندہ برے عمل کر کے گیا ہے نیکیاں نہیں کر کے گیا، شرابی شراب پیندا گیا ہے، زانی زنا کردا گیا ہے، بے نماز رہ کے گیا ہے، اللہ دا غافل بن کے گیا ہے، ان دے گناہ بدعمالیاں آقا فرماندے نے ان دے نال قبر وچ جان گے، بندہ نیک اینو مٹا دتا گیا ہے تے میرے آقا فرماندے نے ان دے نیک عملاں نو ان دیاں نیکیاں نو اللہ ایک بہترین صورت دے گا، بڑی پیاری شکل بنا کے چمکدا تھمکدا ان دی شکل بنا کے اللہ قبر دی اندر اس نیکوکار دے سامنے دے عملاں نو کھڑا کرے گا تے قبر وچ لیٹن والا مومن پوچھے گا اوے تو کون ہے ایڈی پیاری صورت والا، تے ان دے نیک عمل بول کے کہن گے او اللہ والیا اسی تیرے او نیک عملا جڑے تو دنیا تے کر کے آیا ہے، عمل جڑے قبر وچ کام آنے نے، عمل جڑے میدان حشر وچ کام آنے نے، عمل جڑے پل صراط تو گزر دیا کام آنے نے، او نیک عمل نے، انہاں دا فکر کر جنہ اگے کام آنا اگے دی تیاری کر۔ ہر بندہ سوچے مینوں میرا پتہ ہے کہ میں اگے واسطے کی بھیج رہا، تانوں تہاڈا پتہ ہے کہ میں اگے واسطے کی بھیج رہا۔ جدوں ہر بندہ اے فکر کر لوے گا موت دن رات یاد کردا قبرستان جا کے چکر لگاندا پھر وہ بندہ کدے بے نماز نہیں رہ سکدا، اللہ دے قرآن تو غافل نہیں رہ سکدا، اللہ دے ذکر تو غافل نہیں رہ سکدا۔ پتہ اے لگیا اگے کامان والے بندے دے نیک عمل ہون گے، قرآن دیاں تلاوتاں کریں گا اگے کام آ جان گیا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ سون لگیا سورہ ملک تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، 29 پارے دی پہلی سورت
بعد اے سورہ ملک جیڑا بندہ رات پڑھ کے سو جاندا ہے زندگی پر معمول بنا لیا. میرے آقا نے فرمایا اور قبر دے اندر قبر دے عذاب کولوں بچا لوے گی انج حفاظت کرے گی. اور جویں دنیا اندر مرغی اپنے بچیاں دی حفاظت کر دیے اندے بچیاں وال کوئی دشمن آوے مرغی اپنے پر بچھا کے پرا تھلے چھپا لیندی ہے. ایویں ہی جدو عذاب اس بندے دے قریب وال جائے گا تے سورہ ملک مرغی دی طرح اپنے پرا تھلے چھپا لے گی. اس واسطے اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون. اللہ کو دعا ہے اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے. اللہ سانو آخرت دی تیاری کرن دی آخرت دی فکر کرن دی اللہ سانو توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ.